سانو تے اسلام دی قدر نہیں، جیڑا مرضی اسمبلی چ بیٹھدا ہے 18 سال تو پہلو کسی نو اسلام دی دعوت نہیں دے سکدے، جیڑا مرضی جویں مرضی بکواس کردا ہے، کوئی پوچھن والا ہی نہیں۔ لیکن اسلام بڑی مشکلات نہ پھیلے ہے۔ اور حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ امیہ دے غلام سن تے غار حرا دی چوٹی دے اوتے بکریاں چار دے سن تے نبی علیہ السلام کئی دن دا راشن لے کے تے غار حرا دے اندر عبادت کردے سن تے نال حضرت ابو بکر صدیق بھی سن رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن نا نبی علیہ السلام نو پیاس لگ گئی تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بکریاں پہ چار دینے تے آقا فرماندے نے او چرواہے تال ادھر میرے کولا آندہ ہی دسو کی گل ہے، اے تیری بکریاں کو بکری دودھ نہیں دے دی؟ بلال آندے نے نہیں جی کوئی بکری بھی دودھ نہیں دین دی۔ تے آقا فرماندے نے بلال او بکری لے کے آ جڑی کئی سالاں دی دودھ نہیں دین دی۔ تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بڑے غور دے نال جگاں دے پیر دے چہرے تے ویکھی جا رہا تو یہ بندہ گل کیویں دی کردا ہے، اے بکری او لے کے آ جڑی دودھ نہیں دیندی۔ تے بلال آندے نے میں پھنڈر جئی بکری پھڑ کے جڑی سکی جئی ہے میں لیا کے جگاں دے پیر کو کھڑی کر دینا وا تے میرے پیغمبر نے نا بسم اللہ پڑھ کے اس بکری دے اوتے ہاتھ پھیریا ہے تے بسم اللہ پڑھ کے تھنا نو ہاتھ لاندے نے تے اس بکری دے تھن دودھ ہو جاندے نے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ نو کہی دے نے تھانا جو دودھ نکل کے برتن چ پین لگ پیا تے ادھروں ایمان میرے سینے چ آن لگ پیا۔ ایک دن ایویں ہویا، دوسرے دن پھر ایویں ہویا، تیسرے دن ایویں ہویا تے تیسرے دن آقا فرماندے نے بلال تو کلمہ پڑھ لے تے بلال نے پیغمبر دا معجزہ ویکھیا تے پڑھ لیندے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ اللہ ادھر ہن بلال نالے بکریاں چار دینے نالے اچھی اچھی کلمہ پڑھ دینے۔ میرا بلال بکریاں بھی چاری جاندہ ہے تے کلمہ بھی پڑھی جاندہ ہے تے ادھروں کعبۃ اللہ دے اندر 360 بتنے کافران دے جڑے مختلف قسم دینے۔ سال دے دن کنے نے بولو 365 تے بت کنے نے 300۔ یہ سارے کافر جڑے سن بتاں نو پوجدے سن، ایک دن ایک بت نو پوجنا انہوں سوڑ چھڑنا پھر اگوں دوجے دی واری تے جڑا انہاں دا وڈیرا سی نا حضرت بلال جاندے نے تے او دے اوتے تھکاں سٹ دے نے۔ جڑا وڈا خدا سی انہاں دا تے تھکاں سٹ دے نے تے نالے آندے نے اللہ احد اللہ احد اللہ احد نالے کلمہ پڑھ دے نے تے نالے اس بت تے تھکاں سٹ دے نے۔ ایک دن نا ابو جال دے کسے کرندے نے ویکھ لیا کہ بلال بتاں دے اوتے تھک دا ہے، انہیں جا کے ابو جال نو دسیا کہ اے حرکت بلال پیا کردا ہے تے اے بتاں دے اوتے تھک دا ہے تے ابو جال نے امیہ نو بلا لیا کہ تیرا جڑا غلام بلال ہے وہ ساڈے بتاں دے اوتے تھک دا ہے، ساڈے خداواں دے اوتے تھک دا ہے، انہوں تو باز کرنا کہ اسا کرنا ہے۔ امیہ آندہ ہے پریشان نہ ہو میچ ہوئے ہیں وہاں۔ انہیں بلال نو بلا، بلال میں سنیا تو کلمہ پڑھ لیا ہے۔ بلال آندے نے کوئی چھپانا لی گل ہے پڑھ لیا ہے، یہ کوئی چھپانا لی گل ہے تے تو سنیا بتاں دے تھوکنا ہے جی میں تھوکنا ہوا اس واسطے کہ پہلو میں بھی انہاں دی پوجا کرنا ہے دیندے توں دے کچھ نہیں۔ امیہ آندہ ہے میرا کھانا ہے میرے کئی اکھاں ٹاٹنا ہے، میرا غلام ہو کے تے میرے سامنے بولنا ہے۔
اللہ اللہ کہندا امیہ تینو مول لے آیا میں کہندا امیہ تینو مول لے آیا میں بیٹھے نکمے نو اناج کھوایا میں تو ہو گیا مومن اج پتہ اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم تے بلال کی آندے نے سونو میاں پوج پوج بت ساری عمر نگا لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا میں دولت وحدت دی پا لئی پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا ہن کل کی ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا ہے اے ظالم امیہ جیڑا ہے میرے بلال تے ظلم کرنے شروع کر دیندہ ہے ادھروں قرآن کی آندہ ہے قرآن آندہ ہے ان الذین قالوا ربنا اللہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون جنہاں نے کہا ربنا اللہ ساڈا رب اللہ ثم استقاموا پھر او دیتے پکے ہو گئے نے پھر او کوئی ہمالیہ پہاڑ بن جاندے نے اونا دے قدم جڑے نے کوئی ڈگ مگا نہیں سکدا او تپ دے کولیاں تے بھی لیٹ کے آندے نے ربنا اللہ او کھنجراں دیاں نوکاں دے بھی آندے نے ربنا اللہ او بمباں دے دھماکیاں چ جسماں نو چھلنی کروا کے بھی آندے نے ربنا اللہ او بچے ذبح کروا کے بھی آندے نے ربنا اللہ وہ ہاتھ کڑیاں پہن کے بھی آندے نے ربنا اللہ وہ جیلاں چے جال کے بھی آندے نے ربنا اللہ وہ میرے بھائی تختہ دار تے لٹک جاندے نے انہاں دے خون تے قطرے قطرے چو آواز آؤندی ہے ربنا اللہ ثم استقاموا پھر وہ استقامت اختیار کر دینے اللہ دے نے جدو میری توحید تے پکے ہو جاندے نے میری اکائی تنہائی یکتائی تے احدیت تے سمدیت دا نعرہ لا کے اتے قدماں نو جما دیندے نے پھر عرشاں تو آواز ہوندی ہے تتنزل علیہم الملائکہ میں انہاں دی مدد واسطے آسمان تو اپنے فرشتے نازل کر دینا وا کی نازل کرنا اونچی بولو فرشتے نازل کر دینا وا اللہ اللہ تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا ہمارا کھان والے ہو میری توحید دی وجہ تو ڈرنا نہیں غم نہیں کھانا اللہ کیوں فرمایا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ ایتھے ہی بس نہیں اگے اللہ کی کہہ رہے ہیں اللہ خود کہہ رہے ہیں اللہ آندے نے ربنا اللہ کہنے والے ہو میری توحید دے نعرے مارن والے ہو نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ میں تھوڑا دنیا چ بھی یاراں تے آخرت چ بھی یاراں وما تشتہی انفسکم جو میں چاہنا سا او تسا دنیا چ کر کے وکھایا ہن میری جنت جو تسی چاہو گے میں رب تھانو عطا کر دیاں گا ایتھے میری چاہت جنت چ تیری چاہت ایتھے
اتنے دنیا کی دی چاہتے بولو تو صحیح اللہ نے جو میں چاہنا وہ تو دنیا چ کر کے وکھا تے میری جنت جو تو چاہے گا میں تینوں عطا کر دیا گا اتھے کیوں تینوں عطا کرنا ہے نزلا من غفور رحیم اوتھے تو میرا مہمان ہونا تے میں رب نے تیرا میزبان ہونا ایتھوں دیاں ازمائشاں تے آوندیاں ہی نے ایویں جنت نہیں لبنی کہ ایویں ہی لب جانی جنت موہت نہیں جا لبنی قرآن آندہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اللہ دے میں کھڑکانا وا میں وجانا وا ایتھے مثال دیا کمیار نو ویکھیا جی نا وہ مٹی نو گوندا ہے پھر گول چکر دے چار کے کڑا تیار کردا ہے کڑا کتھے ہوندا ہے اگ چ پھر وہ پکدا ہے پھر بازار چ آوندا ہے بیبییاں انہوں ٹھونگے ماردیاں نے پھر پکا ہے کہ کچا ہے جڑا بیبییاں دے ٹھونگیاں جو پاس ہو جائے تے بیبییاں انہوں چوک کے اپنی ٹاکے لا لیندیاں نے وہ بول دے نہیں اس طرح ہی ہے نا اللہ نے خلقت بھی یدیا اور انسانہ تیرے کڑے نو بھی میں اپنے ہتھاں نال گن گن کے بنایا پوری دنیا نو کن کن کہہ کے بنایا تے تیرے میرے کڑے نو رب نے قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا رب آندے پھر جب جوان ہونا تے میں بھی ٹھونگے مارنا او کیڑے ٹھونگے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ کتے مالاں دی کمی دے کے کتے جاناں دی کمی دے کے رب کھڑکاندا ہے وجاندا ہے پھلاں دی کمی دے کے بھوک دی کمی دے کے تے جیڑا میریاں ازمائشاں جو کامیاب ہو جاندا ہے اللہ دے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ اس صبر کرن والے نو قادی خوشخبری دے دیو جنت دی ویکھو نا شیخ القرآن مینوں کیڑے ویلے یاد آئے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت وہ آندے نے اے جڑی مہندی ہے نا مہندی اینوں رگڑیا جاندا ہے تے کتھے ہوندی ہے تلیاں تے ٹوپی نو پاڑیا جاندا ہے سیتا جاندا ہے کتھے ہوندی ہے سر تے بولنا پتہ کی آندے نے آندے نے ٹوپی آجز سیون ویل تے ہوندی ہے لیران لیران سار اوپر آ کے مقام بناوے پیر فقیر امیران آجز مہندی دکھ پئی سیندی تے تلیاں تے چڑھ بیندی تن من چیر چرا کر کنگی جا زلفاں دے وچ ویندی آجز سرما رگڑے سہ سہ بیبیاں نو ویکھیا نہیں جے کھڑ وچ سرما پا کے کنا رگڑ دیاں نے آجز سرما رگڑے سہ سہ ہوئے در در جانا جس کر کسے چاہتی نہ پائی اس گھر کرے ٹکانا ہر چیز تے ازمائش ہوندی ہے جنت لاہوریو ایویں نہیں لبنی جنت نو اللہ نے مشکلات اور مصائب اور امتحانات دی وال نہ کٹ دیتا ہے جڑا انہا امتحانات تے مشکلات نو کراس کر کے جائے گا پھر وہ جنت سے داخل ہوئے اللہ نے پھر آئے گا تینو VIP پروٹوکول دیا دنیا دیا مصیبتاں پریشانیاں آج جڑے دکھ ہوندے نے نا کتے جوان بیٹا ٹر گیا ہے
کتے بیٹی ٹر گئی ہے، کتے بیوی ٹر گئی ہے، کتے ماں باپ ٹر گیا ہے، کتے خامن ٹر گیا ہے۔ اے اللہ ساریاں ازمائشاں کدے واسطے نے، اور رب ازماندا بھی انہوں ہے جدے نال سب تو زیادہ پیار ہوتا ہے۔ نبی دی ایک صحابیہ تے دوویں جی بیٹھے نے تے او دا بندہ نہ کدی انہوں سر درد بھی نہیں سی ہوئی، وہ بی بی نو شک پہ گیا کہ میرے بندے دے ایمان چ کوئی خرمن لگتا ہے، کوئی لگتی ہے، وہ آدھی ہے مجھے طلاق دے دے، وہ آدھی ہے اللہ والی ہے طلاق، بیٹھی بیٹھی طلاق کا مطالبہ، تینوں کھان دی کوئی کمی ہے، پین دی کمی ہے، دس نہیں وہ آندا سویرے جاواں گے جگاں دے پیر کو تے جا کے آمینہ دے لال دی عدالت چ مسئلہ پیش کران گے، تے جے آقا کہن گے میں طلاق دے دیاں گا، دوویں جی جان ڈے نے راج ٹویا ہے دا پیر وچ پیا، وہ پیر مڑیا کو موچ موچ نکل گئی، وہ بی بی پتہ کی آندی ہے چل آیا انہیں ہی کام سی واپس چلیے، وہ آندا ہے کی ہویا نبی پاک کو نہیں جانا، اے میں جدوں نہیں تھوڑے نہ ویائی ہاں تھانوں کدی سر درد بھی نہیں ہویا، تے میں کہا پتہ نہیں اینوں کدی تکلیف آئی نہیں، تے سنیا مومناں نو تکلیفاں بڑیاں ہوندیاں نے، تے مینوں ایویں شک جہا پی گیا، جہڑا شک میرا سی وہ دور ہو گیا، جو واپس چلی۔ اس واسطے اللہ کھڑکاندا ہے وجاندا ہے کہ میرا بندہ مصائب دے وچ بھی میرا ساتھ چھڑدا ہے۔ جس طرح جوان پتر ٹر جاندا ہے تے جوان بیٹے دی روح قبض کر کے آسمان تے فرشتہ جاندا ہے، تے فرشتے نو اللہ آندے نے یا ملک الموت قبضت ولد عبدی وثمرۃ فؤادہ وقرۃ عینہ، میرے بندے دے دل دے پھل نو کٹیا سہی، وہ دیاں اکھاں دی ٹھنڈک نو چھینیا سہی، ماذا قال عبدی میرا بندہ ادوں کی آندا سی حمیدہ کا وسترجا لاؤ تے انا للہ و انا الیہ راجعون، تے الحمدللہ ہی پڑھی جاندا سی۔ فرمایا میرے فرشتو ایڈے اوکھے وقت کہ دے جوان بیٹے دی میت پئی ہے تے انا للہ پڑھی جاندا ہے، الحمدللہ پڑھی جاندا ہے، اور میرے فرشتو وابنو لہو بیتن فی الجنہ، ایدہ جنت دے اندر ایک محل بنا دیو، وسموہ بیت الحمد، تے او دا نامی بیت الحمد ہی رکھ دیو۔ جانے بجے ملکہ پوچھے میرا عبد کی کردہ، کہن فرشتے حمد تیری نال انا للہ پردہ، حکم کرے رب فرشتے تائیں جنت اندر ایک محل بناؤ، نام اس دا حکم میرے تھی بیت الحمد ٹکاؤ۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ امیہ مارا مار دا، تپ دے کولیاں تے لٹان دا، تپ دی ریت تے لٹان دا، محدثین نے لکھیا جی پڑھنا سبیا، اور ریت اتنی گرم سی، او دے اتے بوٹی رکھ دیتی جاندی سی تے او بھی کباب بن جاندی سی۔ میرے بلال نو تب دیاں ریتاں تے لٹا کے اتے باری سینے تے پتھر رکھ دیتے جاندے نے، تے کدی مکے دے جڑے منڈے نے او باش قسم دے انہاں دے ہتھاں دے وچ بلال دیاں لتاں نو رسیاں پا کے تے انہاں دے ہتھاں دے اندر پھڑا دیتا جاندا ہے۔ اے مکے دیاں گلیاں پتھریلی زمین تے میرے بلال نو کسیٹی پھر دے نے، تے میرا بلال سارے دکھ برداشت کر کے آندا ہے اللہ احد اللہ احد۔ ایسے ہی محلے سے نا جدھر بلال سی حضرت ابو بکر صدیق دا مکان بھی ادھر ہے، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا یارے غار ویندا ہے، بلال نو ماراں پے رہیاں نے، بلال دیاں ماراں ویکھ کے ظلم و ستم ویکھ کے امیہ دے، تے حضرت ابو بکر دیاں اکھاں چوں آنسو آ گئے، تے آن کے آندے نے محبوب جی بلال نو بڑا امیہ ماردا ہے۔ آقا فرماندے نے ابو بکر جا کے بلال نو کہہ عہد ہولی پڑھ لیا کر، اپنے دل چ پڑھ لیا کر، اچھی نہ بولیا کر۔ بلال حضرت ابو بکر آن کے آندے نے بلال آقا فرماندے نے تیرا محبوب کہندا ہے عہد ہولی کہہ لیا کر، تے بلال آندے نے ابو بکر جا کے میرے محبوب نو سلام کہیں، تے نالے آکھی پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی۔ اللہ اللہ بلال ہن مٹ سکدا ہے، مر سکدا ہے، عہد ہولی نہیں کہہ سکدا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پتھران دے اتے لیٹے گئے نے، امیہ ڈانگا مار دے،
تے پتہ کی آندے نے پوچھن والا پوچھدا بلال کی حال ہے تیرا؟ کیا بلال او سینے پتھر، کیا بلال او سینے پتھر تے پھول گلاب دسیندا، واوائی پیار محمد والا تے لولو لذتاں دیندا۔ جیڑیاں لذتاں منو ایتھے مار کھان دیاں ہوندیاں نے نا، اللہ احد کہہ کے یہ بادشاہاں نو اپنے تختاں دے بہن دیاں بھی نہیں ہوندیاں۔ اللہ اللہ، ایک دن جگاں دے پیر گزرے نا، بلال جنت تیرا انتظار کر رہی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا استاقت الجنت سلاسن، تین بندے ایسے نے جنہ دی جنت بھی انتظار کر رہی ہے۔ استاقت الجنت الی سلاستن، تین بندے ایسے نے جنہ دی جنت بھی مشتاق ہے، جنت کہہ رہی ہے کہ اللہ انہاں نو میرے چ جلدی لے کے آ۔ پہلے حضرت علی نے، دوجے حضرت عمار نے، تیسرا میرا بلال ہے۔ دنیا دے بڑے بڑے بادشاہ مشتاق نے جنت دے، کہ اللہ جنت دے دے، اللہ جنت دے دے، اللہ جنت دے دے، تے جنت آندی اللہ مینوں تین بندے دے دے، ایک علی دے دے، ایک عمار دے دے، ایک نبی دا بانگا بلال دے دے۔ ہائے ہائے، حضرت بلال رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر کولوں دی گزر دے نے، تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو کہندے نے بلال اللہ جنت دے گا، اے دنیا دیاں تکلیفاں بھول جان دیاں۔ کیا بلال، حضرت بلال آندے نے کیا بلال منو اس جنت دی تے منو لوڑ نہ کائی، کیا بلال منو اس جنت دی لوڑ نہ کائی، یار سجن دے جوڑیاں تو میں جنت گول گمائی، 200 باجو جنت لے کر میں راضی کیوں ہواں، اس جنت نو میں صدقے کر کے تے تیرے جوڑیاں وچ کھلواں۔ سونیا مینوں جنت نال زیادہ سکون تہاڈے قدماں وچ بیان ہوتا ہے۔ محبوب جی اونا جنت چ مزہ نہیں سونیا جنہ تیرے نام تے کلمے دی وجہ تو مارا کھان تا مزہ ہے، اونا جنت چ مزہ نہیں جنہ تیریاں جتیاں چ بیان تا مزہ۔ سبحان سبحان۔ حضرت بلال رضی آنف ان آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، ایمان ہوے لیا جویں نبی دے صحابہ نے ایمان لیا ہے۔ آسا ایمان نو مذاق سمجھ لیا، کلمہ بھی پڑھی جانے ہاں، قبراں دا طواف بھی کری جانے ہاں، کلمہ بھی پڑھی جانے ہاں، قبراں نو غسل بھی دئی جانے ہاں، کلمہ بھی پڑھی جانے ہاں، غیر اللہ دے نام دیاں نظروں نیازاں بھی دئی جانے ہاں، کلمہ بھی پڑھی جانے ہاں، ساتا چالیا کل تیجا چھڑ دے ہی نہیں۔ عجیب کلمہ ہے، منو اپنی ایمانداری نہ جواب دیو ہاں، جے کلمہ پڑھ کے سارا کچھ ہی کرنا جائز سی تے پھر ابو جال فرنٹ سیٹ تے ہوندا، بول دے نہیں۔ جے کلمہ پڑھ کے طواف بھی جائز سی قبراں دا، کلمہ پڑھ کے قبراں نو غسل دینا بھی جائز سی، کلمہ پڑھ کے چولاں دیاں دیگاں دینیاں بھی جائز سی، کلمہ پڑھ کے غیر اللہ نو داتا تے مشکل کشا کہنا جائز سی۔ اور یا کلمہ پڑھنا چھڑ دے یا غیر اللہ دی پوجا چھڑ دے، ایک کام کرو نا۔ لا الہ دے آکھن کارن اور اعلانا کوئی، الا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی، محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی، کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک گیوئی۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو بکر آندے نے محبوب جی
اج مارا نہیں ویکھیاں جاندیاں تے میں سودا نہ کر لاں امیہ نہ بلال دا. امیہ آندا ٹھیک ہے. امیہ نو آن کے پوچھا بھی بلال دینا ہی سودا. امیہ بڑا چلاک سی آندا تیرے کو نا ایک مصداق نامی غلام ہے تے بڑا وہ سونا ہے تے بڑا چٹا ہے تے بڑا کام کرنے والا بڑا سیانا غلام ہے. او غلام دے دے نال 40 اوقیہ چاندی یا سونا دے دے تے میرے کو بلال للا. ہن جڑا مصداق نامی غلام سی نا گل تے دھیان نہ سنیا جی. او اتوں چٹا تے وچوں تے جڑا بلال ہے اتوں کالا تے وچوں. گل دی سمجھ آؤ میری. بلال اتوں کالا تے وچوں چٹا تے مصداق اتوں چٹا تے وچوں. حضرت ابو بکر آندے نے ٹھیک ہے یار سودا منظور ہے. تے امیہ اچھی اچھی ہسن لگ پیا. آندے امیہ ہسنا کیوں ہے؟ آندا ابو بکر سیانا تے تو بڑا ہے تاجر بھی بڑا بڑا ہے پر تیری بے عقلی تے ہسنا پیا. کوئی ایڈا سونا غلام دے کے تے اینے کلو چاندی دے کے یا سونا دے کے تے میرے کو بلال لین دے ہیں کھرا دے کے کوٹا لین دے ہیں. تے حضرت ابو بکر پتہ کی آندے نے یمن دی بادشاہی بھی بلال دیاں جتیاں دی خاک دا مقابلہ نہیں کر سکتی. اللہ اللہ جدو اینی گل کہی نا تے امیہ دیاں اکھاں کھلیاں رہ گئیاں. بلال لے آتے آزاد کر دیتا ہے. ایتھے ایک اور بھی روایت ہوندی ہے اما جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا صدیق کہنے لگے میرے کو نا سونا نہیں ہے 1 کلو 1.5 کلو سونا بنتا ہے تے باقی غلام تے میں دے دیاں گا چاندی بھی ہے. تو انہیں سونا چاندی منگیا تے اما جی ختیجہ فرما دیا نے ابو بکر اپنے سودے تو نہ مکریا جے سونا میں دے دینیا غلام تسی دے دیو. واہ اما ختیجہ میں تیری قبر تے کروڑا رحمتہ اللہ نازل فرما. بلال نو خریدے ہے تے بلال رضی اللہ تعالیٰ عنہ آزاد کر دیتا ہے. تے جگاں دے پیر فرماندے نے بلال میں اج رات آسمان تے گیا واں تے میں جنت دی سیر پیا کرنا سا تے میرے اگے اگے قدماں دی آہٹ آ رہی سی تے میں پوچھیا جبریل بندہ بھی کوئی نہیں چلدا نظر آ رہا لیکن اگے اگے قدماں دی آہٹ آ رہی ہے کون ہے؟ فرمایا سونیا تیرا مؤذن بلال ہے چلدا مکے دیاں گلیاں چ اودیاں جتیاں دا کھراک جنت چ آ رہا ہے.